پیر صاحب فرماندے ہوندے نا بھائیا ابو بکر صدیق نو نہ مننا تے نہ منو، اپنا مسلک ہے جن نہیں اجازت دیندہ نہ مننے، پر بھیڑا نہ آکھی ویلی جاؤ، کیونکہ او بندہ جن سانو دسے زہرا دے در تے کیویں جاوی دے، زہرا دے در تے جان دا وال سانو صدیق سکھایا ہے کہ بھائیا گاڑے چپٹا پا کے جدو نبی دے گھر جاؤ، زہرا دے در تے جاؤ، چودھری بن کے نہ جایا جے، نوکر بن کے جایا جے، تے دسیا جے میں گدائے در زہرا ہوں بتانا، جڑے جڑے گدائی دا دعویٰ کر دیو او پڑھو میں گدائے در زہرا ہوں بتانا، جڑے ہن پہ بول دیو تے جڑے چپ بیٹھے ہو میں گل سمجھ